کیڑی رات ہے جڑی رات قرآن آیا، جڑی رات قرآن آیا، اس رات نو عظمت ملی قرآن دی آمد دا صدقہ۔ اور بڑے افسوس نال کہنا پیندا ہے کہ اسی مسلمان ہیں نا، رمضان آیا تے قرآن آیا، رمضان گیا تے قرآن گیا۔ قرآن پاک نو غلاف چاڑھ کے رہ گیا 4 دن غلاف چاڑھ کے نا سونے طریقے نہ روشن دان چ رکھنا ہے، باہر دا بھی کٹا او دیتے تے اندر دا بھی کٹا او دیتے۔ پھر اسی مسلمان سنو، حضرت امام شافعی رحمت اللہ تعالی علیہ، شافعی مسلک دے امام، آپ قرآن کریم کنا پڑھ دے نے؟ رمضان شریف دے اندر 60 قرآن پاک آپ ختم کر فرمایا کر دے۔ ساڈے مسلمانہ چ کئی بد نصیب ایسے نے جنہ پورا رمضان بھی قرآن نہیں کھول کے ویکھیا ہو۔ امام شافعی رحمت اللہ تعالی علیہ کنے قرآن رمضان شریف سے ختم کرتے سن؟ 60 قرآن کریم۔ تو اڈے تے میرے امام حضرت امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ، آپ رمضان شریف دے اندر 61 قرآن کریم ختم فرمایا کرتے سن۔ حضرت امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ شرفائے مکہ نو آپ نے فرمایا میں چاہنا ماں کہ کعبہ شریف دی اندروں زیارت کراں۔ انہوں نے کہا حضور تسی بڑے عظیم امام ہو، بڑا تہاڈا مقام ہے تے تسی جا سکدے ہو کعبہ شریف دے اندر تشریف لے جاؤ، تانوں کوئی روک نہیں، کوئی رکاوٹ نہیں، تو جا سکدے ہو، اجازت ہے۔ شرفائے مکہ نے جدوں کشف الغمہ سراج الائمہ حضرت امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ نو کیا نا کہ تسی جا سکدے ہو اندر، تو اڈے تے میرے امام جنہ دے علم دا کائنات تے صحابہ تو بعد ہم پلہ ہے ہی کوئی نہیں، اتنے عظیم امام جنہ دی وجہ تو اسی اپنے آپ نو حنفی کہلانے ہیں۔ بولو اپنے آپ نو، بولو ذرا اپنے آپ نو۔ حضرت امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ آپ کعبۃ اللہ دے اندر تشریف لے گئے نا، زیارت کیتی، آپ دے دل وچ ذوق پیدا ہویا میں کعبے چ آیا واں تے کعبے والے رب دا کلام ہی کیوں نہ پڑھ لواں، آیا واں تے قرآن کریم دی تلاوت ہی کر لواں۔ ساڈے منڈے تے ناول پڑھ لیندے نے، ساری رات فلم ویکھ لیندے نے، کہانیاں کسے پڑھ لیندے نے، نہیں پڑھ دے تے قرآن نہیں پڑھ دے۔ ہائے منہ دیکھ لیا ہے آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں، منہ دیکھ لیا ہے آئینے میں پر داغ نہ سینے میں پر داغ نہ دیکھا۔ پڑھو ذرا، منہ دیکھ لیا ہے آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں پر داغ نہ، او غیروں کو جگانا یاد رہا خود ہوش میں آنا بھول گئے، خود ہوش میں آنا۔ او جس دور پہ نازاں تھی دنیا ہم وہ بھی زمانہ بھول گئے، ہم وہ بھی زمانہ۔ اوے غیروں کی کہانی یاد رہی اپنوں کا فسانہ بھول گئے، اپنوں کا فسانہ۔
میرا بیٹا پی ایچ ڈی کر جاوے، میرا پتر بہترین کالج یونیورسٹی جو تعلیم حاصل کر لوے، میرا بیٹا ماسٹر کر جاوے، میرا پتر جناب پائلٹ بن جائے گا، میرا پتر جناب والا انجینئر بن جاوے گا، پاویں مرزا بن جاوے، میرا پتر فلاں بن جائے گا، فلاں بن جائے گا، فلاں بن جائے گا، نہ نہ کدی یہ بھی سوچیا کر یا اللہ میرا پتر حافظ قرآن بن جاوے، میرا پتر ممبر رسول دا وارث بن جاوے، میرا بیٹا مصلی رسول دا وارث بن جاوے، جناب پی ایچ ڈی دیاں سنداں دے نال قبر وچ بخشش نہیں ہونی، یہ جناب والا انجینئر بن جاوے تے قبر دے وچ پیو تو ستے نو آکھے یا اللہ جڑا میں کورس کر کے انجینئر دا اے دا ثواب میرے ابے نو پہنچا دے، کم نہیں بننا، یاد رکھ لو انہاں ڈگریاں دے نال کم نہیں بننا، ڈبل ایم اے نہیں ٹرپل ایم اے بھی لے کے آکھے یا اللہ جو میں پڑھیا وے اے دا ثواب میرے بھرا نو، میری ماں نو، میرے باپ نو، میرے دادے نو، دادی نو، میرے خاندان نو بخش، معاف کر دے، ایک ذرہ بھی فائدہ نہیں ہونا۔ توتلی زبان نال بھی قرآن پڑھن والا جا کے قبر تے آکھے بسم اللہ الرحمن الرحیم، توتلی زبان نال بھی جا کے پڑھے گا، آکھے یا اللہ جڑا میں پڑھیا وے نہ قبراں والیاں نو بخشنا وا، یا اللہ اپنی رحمت فرما دے، کرم کر دے۔ گل کرن وچ دیر ہو سکتی، اللہ رحمتاں فرمائے گا، اللہ کرم کرے گا، بخشش فرما دے گا۔ میں عرض کرنا چاہنا وا جتے ہور پاسے اپنی اولاداں نو لے کے جانا ہے، کاش تیرے اندر اے ذہن ہو جاوے یا اللہ ایک پتر تے میں مصطفیٰ دے دین واسطے وقف کراں گا تاکہ میری بھی آخرت سمر جاوے، تے پتر بھی ہو جڑا سونا سنکھا ہوئے، جڑا پورا ہوئے ہتھاں پیراں تو، جڑا ہر لحاظ نال آلہ ہوئے، کیونکہ یاد رکھ لو دین تو سونی شاہی وارنی چاہی دیئے، اے کنے دسیا ہے مولا علی دے پتر آقا حسین نے دسیا، دین تو سونی شاہی وارنی چاہی دی، اپنی اولاداں نو دیندار بناؤ۔ یہودیت نے یہ چیز ختم کرنا چاہیے تے ساڈے مسلمانوں وچ بھی آ گئی، انہاں کہا قرآن تو انہاں نو دور کر دیو، دین تو انہاں نو دور کر دیو، علماء دے خلاف کر دیو، اپنے امام دے پیچھے نماز پڑھ کے باہر جا کے اپنی زبان نال اس امام دے متعلق نزیبہ جملے کہن، ایہو جے انہاں نو تیار کرو۔ اے مصطفیٰ دے صحابہ نہیں سی دسیا، اے کنے دسیا ہے؟ اے یہودیت دا ایک بہت سازشی نظام ہے تاکہ لوگ اسلام والے پاسیوں پیچھے ہٹ جان، دین والے پاسے کنڈ کر لین، کوئی دین والے پاسے ٹرن واسطے تیار نہ ہوئے، آہستہ آہستہ دین آپ ہی مٹ جاوے گا۔ پر یاد رکھو انہوں مٹان والے مٹ گئے نے، دین مصطفیٰ مٹیا۔ میں عرض کر رہے ہیں امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ کعبہ شریف دے اندر دل کیتا میں قرآن پڑھا، کی دل کیتا میں قرآن پڑھا، اللہ کرے ساڈا دل بھی کرے قرآن پڑھن تے۔ میں تھے حدیث سرکار دی ایک سنا جاواں، امام الانبیاء علیہ السلام نے فرمایا جڑا چاہے نا میں سونا ہو جاواں اتے ویکھ کے قرآن پڑھیا کرے، جڑا چاہے میں سونا ہو جاواں، اوئے کوئی کریمہ دے وچ نہیں جے اثر لاندے رہو تے اونی دیر چٹا تے بعد چ بوتھے تے 12 بج جاندے نے۔ وضو کر کے تواڈے سامنے بیٹھا 2.5 سپارے ڈیلی قرآن پاک دی تلاوت ایک کے تے جڑا باقی پڑھنا وہ وکھرا ہے، تانوں دسنا اس واسطے ہے تواڈے دل چ بھی قرآن دی تلاوت دا ذوق پیدا ہو جاوے۔ جڑا اتے ویکھ کے قرآن پڑھے اللہ دے چہرے نو منور فرما دیندا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بلند آواز نال قرآن پڑھدا ہے نا اللہ پاک اس بندے نو اجر کی دیندا ہے، اس بندے واسطے انعام ہے آ کہ ان انجے کہ جویں اعلانیہ صدقہ کیتا ہے، جڑا آہستہ قرآن پڑھے اون دے واسطے انجے کہ انہیں چھپ کے صدقہ کیتا ہے۔ اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دل نور تے نازل ہونے والے قرآن دیاں برکتاں نے۔ قرآن پڑھ، حضور نے فرمایا اپنے گھر نو قبرستان نہ بناؤ، قرآن دی تلاوت نال نماز دے سجدے نال گھر نو آباد رکھو، نفل گھر پڑھ، سنتاں گھر پڑھ، فرضی نماز گھر نہیں ہوئے گی صحت مند بندے دی، مرد دی۔ کشف الغمہ
سراج الائمہ امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ سیدنا نعمان ابن ثابت رضی اللہ تعالیٰ عنہ شرفائے مکہ نو فرمایا میرا دل کردا ہے میں کعبۃ اللہ دے اندروں جا کے زیارت کراں. آکھیا ظہور بڑے عظیم امام ہو, جاؤ تسی جا سکدے ہو, تشریف لے جاؤ, تیرے تے میرے امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ آپ کعبہ شریف دے اندر تشریف لے گئے. کعبے دا دروازہ کھلے آوے, میرے امام اندر تشریف لے گئے. جدو کعبہ شریف دے اندروں زیارت کیتی ہے دل باغو باغ ہو گیا امام صاحب دا. جناب امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ آپ دے دل وچ دلیل آئی یار کعبے دے وچ آئے ہاں کیوں نہ ہوئے اللہ دے قرآن دی تلاوت ہی کر لئیے, اللہ دا قرآن ہی پڑھ لئیے, ایک قرآن کریم دی تلاوت کر لئیے. امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ آپ کعبہ شریف دے اندر نے آپ نے ایک قدم مبارک اٹھا لیا, ایک قدم تے کھڑے ہو گئے, آپ نے پڑھیا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. آپ نے قرآن پڑھنا شروع کیتا, ایک پارا, دو, تین, چار, حتیٰ کہ 15 پارے قرآن دے پڑھ دیتے. ایک قدم مبارک تے کھڑے ہو کے کنے سپارے پڑھے, جنہوں اجے بھی شک کے سویرے بول لیا جے بے شک کوئی گال نہیں, کنے پڑھے 15 سپارے پڑھے. 15 سپارے جو پڑھ لینا تے آپ تے ذہن مبارک جو خیال ہے یار اجے تے 15 ہوئے نے, پھر آپ نے جڑا قدم مبارک اٹھایا سی نا وہ زمین تے رکھیا, دوجا اٹھا لیا. پھر آپ نے 15ویں تو شروع کیتا والناس توڑی, میرے امام نے سارا قرآن ہی کعبے دے وچ پڑھ کے بہا دیا. تے فرمایا کائنات والے ہو یاد رکھو, مینوں امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ فرمایا کائنات والے ہو یاد رکھو مینوں رب سونے نے تہاڈا امام بنایا ہے, میں مسلک حنفی دا پیشوا ہاں, تے میں تہانوں دسیا وے قرآن نال پیار کریا کرو. کی کریا کرو؟ قرآن نال پیار کریا کرو, قرآن والے نال پیار کریا کرو, قرآن والے دی نسبت نال پیار کریا کرو. میں دسنا چاہنا وا مسلمان قرآن دینے ایڑے آو, مسلمانوں ساریاں پریشانیاں مکا کے بس میں گل ختم کرن لگا. مسلمانوں قرآن دینے, مسلمانوں قرآن دینے آو, قرآن دا صدقہ آیاں بہاراں, اے قرآن دا صدقہ آیاں ان بہاراں آیاں, قرآن دا صدقہ بہاراں, قرآن دا صدقہ. مسلمانوں قرآن دے قریب آؤ, قرآن نو پڑھو, قرآن دی زیارت ہو جائے گی, تلاوت ہو جائے گی. آؤ میں بات اختتام دے ول لے جاواں. جناب سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کی فرما دے نے, جناب سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ راوی نے فرمایا اجے کائنات دی کوئی شے رب نے نہیں بنائی, ساریاں چیزاں بناؤن تو پہلا خالق کائنات رب العالمین نے سورہ طٰہٰ تے سورہ یاسین دی تلاوت فرمائی ہے. 1000 سال پہلا کائنات بناؤن تو اللہ نے سورہ یاسین تے سورہ طٰہٰ دی تلاوت فرمائی. کی دی تلاوت کی تھی؟
سورہ یاسین تے سورہ طٰہٰ، اس دی تلاوت فرمائی کنے فرمائی؟ پریشانی تے کوئی نہیں، کنے فرمائی ہے؟ اللہ پاک نے۔ کنے فرمائی ہے؟ اللہ پاک نے۔ اجے کائنات نو بنایا نہیں، اس خلاق عالم نے کائنات نو تخلیق نہیں کیتا، 1000 سال پہلا خالق کائنات رب العالمین نے سورہ یاسین، سورہ طٰہٰ تے سورہ یاسین شریف دی تلاوت فرمائی تے جدو اس سورت دی تلاوت ہوئی، انہاں سورتاں دی تلاوت ملائکہ نے سنی، فرشتیاں سنی تے فرشتے جھوم اٹھے نہیں، فرشتے جھوم اٹھے نے تے فرشتے کی کہندے نے مبارک ہوے انہاں لوکاں نو جنہاں ول اے کلام الہیہ نازل فرمایا جانا ہے، مبارک ہوے انہاں لوکاں نو جنہاں ول اے کلام اللہ کلام الہی نازل کیتا جانا ہے۔ پھر دوجی مبارک دیتی مبارک ہوے انہاں سینیاں نو جنہاں اس قرآن نو اٹھاونا ہے، یعنی جنہاں نے حفظ کر لینا ہے قرآن۔ تیسری مبارک فرشتیاں دیتی آکھیا مبارک ہوے انہاں زباناں نو جنہاں زباناں دے نالے قرآن پڑھیا جانا ہے۔ 3 مبارکاں دیتیاں فرشتیاں 1000 سال پہلا کائنات دے بنن تے اللہ نے آپ تلاوت کیتی جو دی شایا نشان ہے، فرشتے سن کے مبارک دے رہے ہیں، مبارک انہاں نو جنہاں قرآن نازل ہوئے گا، مبارک انہاں نو جنہاں دے سینے دے وچ قرآن آ جائے گا، مبارک انہاں نو جنہاں اس قرآن نو تلاوت کرنا ہے، یعنی زبانہ دے نال پڑھنا ہے، جنہاں اس قرآن نو پتہ چلیا فرشتیاں نے مبارک پیش کیتی، مبارک دیتی۔ کنے عظیم وہ لوگ نے جڑے اس گئے گزرے دور دے اندر ہر روز قرآن دی تلاوت بھی کردے نے، قرآن دی زیارت بھی کردے نے۔ جدو اللہ نال جی کرے گلاں کرن تے، جدو دل کرے کہ میں رب نال گلاں کراں، کوئی اور کام نہ کر، اللہ دا قرآن کھول کے بیٹھ جائے، اللہ دا قرآن پڑھ، تو اللہ دا قرآن پڑھے گا سمجھ نہیں کہ میں اپنے اللہ نال گلاں پیا کرنا ہوں، اپنے رب دے نال گلاں کر رہا ہوں۔ تو عزیزان گرامی یہ رات نزول قرآن والی رات، یہ رات برکتاں والی رات، یہ رات عزتاں والی رات، اس رات نو ایویں نہ سمجھو جاگ کے گزارو، نہ جانے پچھلے ویہلے کدھر گئے، کئی ایسے چہرے سن جڑے پچھلے سال ہے سن تے آج نظر نہیں آ رہے، اسی طریقے راتاں آدیاں رہنیاں نے، واللہ عالم پتہ نہیں کنے اگلے سال ہونا ہے تے کنے نہیں ہونا۔ وہ نہ کئی دکاناں تے بے گپاں مار رہے نے، گلیاں چ بیٹھے نے، چوکاں چرائیاں چ بیٹھے نے، گھراں چ بیٹھے نے، لیکن توفیق نہیں ہے کہ بھلائی والی رات ہے۔ سرکار نے فرمایا اے او رات ہے، اے دے وچ بھلائی ہے، اگر جڑا بندہ اس رات تو محروم رہ گیا او ساریاں بھلائیاں تو محروم رہ گیا، ساریاں بھلائیاں تو بندہ محروم ہے، جڑا اس رات دی بھلائی تو محروم رہ گیا۔ اس رات نو احسن طریقے دے نال گزارو اور اپنے گناہاں دی توبہ کرو۔ اما عائشہ صدیقہ سلام اللہ علیہ طیبہ طاہرہ پوچھنیاں نے یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میری زندگی چ اگر میں اس رات نو پا لواں لیلۃ القدر دی رات نو، سنیا میرے واسطے کی حکم ہے؟ مدینے دے سلطان نے فرمایا عائشہ تو یہ پڑھنا ہے اللہم انکا عفو تحب فاعف العفو انی یا غفورو، فرمایا عائشہ اے پڑھنا ہی کہ یا اللہ تو معاف کرنے والا ہے، تو معافی دین والے نو پسند کرنے والا ہے، تے یا اللہ مینوں معاف فرما دے۔ اگر نہ عربی آندی ہوئے تے اینا پڑھ لینا ہی بندے آستے کافی ہے، یا اللہ تو معاف کرنے والا ہے، معافی دین والے نو پسند کرنا ہے، تے یا اللہ مینوں معاف فرما دے، یا اللہ مینوں معاف فرما دے۔ اللہ تعالی رسول اللہ علیہ السلام دا صدقہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔